عائشہ صدیقی رضی اللہ تعالی عنہا نه چا د نبی علیہ السلام د حسن متعلق تپوسو کو وی عائشہ د رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم د حسن یو جلک راته بیان کا اوی لنا شمس وللآفاق شمس لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء اے یو اللہ پاک نور مونگا لرا کڑی دے یوی دی ٹولی دنیا لنور ور کڑی دے دا نور پاسمان باندی گرز او یو زمونگ نور دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وشمسی خیر من شمس السماء اے زمونگ چی کم نور دی ناغا گوری دا اسمان دا نور ندیر خکولی دی اوی فشمس الناس تطلع بعد فجر وشمسی تطلع بعد العشاء اے دا دنیا چی کم نور دی ناغا دورز راخیجی دورز خواسم راناوی کنور روم نخیجی وریزم من رانا خوی خف شمسی تطلع بعد العشاء زمان ور چی دے دا مسلمانانو چی کم نور دے زمون محبوب چی دے نو دا نور دا شپی پتیار کی راخیجی پشپا کی انسان تا دا رنا ضرورت وی نالکا دا شپی چی تا تا رنا ملو شدا غورا دا که دورزی غورا دا دورزی خاصم رنا وی دا شپی پتیار کی چی کم رنا ملو شیوی دا دیر زیادتا غورا دا زمون پا دے فارسی شاعرانو کی شاعر دے شیخ سعدی صاحب رحمت اللہ علیہ اگا یو مشہور شعر وی اوی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ اے ارچا چی سمرا محسوس کردے دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن اغی صفت کردے دے او اغی بغیر دا صفتنا ندی پاتی شوی زما محبوب اللہ پاک دا سے حسن ور کردے